احسان دا مطلب ہے احسان اللہ دے نال احسان دا مطلب ہے کہ تو اللہ دی عبادت انج کرے تیری عبادت دی ادا اس طرح دی ہوے کہ تو اللہ نو ویندا پیا ہے تو اپنی اکھاں دے نال کائنات دے شہنشاہ دا دیدار کردا پیا ہے اللہ دی زیارت کردا پیا اللہ نو ویکھدا پیا انج عبادت کر اے اللہ دے نال احسان ہے اے عبادت دے اندر احسان ہے بندہ سمجھدا ہے کسے نو پیسے دینا احسان ہے او بھی احسان ہے اگے آپاں اودی بھی گل کرنے ہاں لیکن بندے عبادتاں اندر ڈنڈی مار دینے عبادتاں اندر احسان کوئی نہیں ہاتھ دا بڑا کھلا ہے نمازاں دا بڑا تنگ ہے اللہ اکبر اللہ فرمایا جے کیفیت نہ بنے فَإِن لَّمْ تَكُن تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ اگر کیفیت نہ بڑھے پھر گل سن پھر انج تصور کر لیا کر امیجن کر لیا کر انج تصور کریا کر کہ گویا کائنات دا رب تینوں ویکھدا پیا اللہ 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 اندازہ کرو جدوں بندے دی کیفیت ہی ہوے کہ میں کائنات دے شہنشاہ دے سامنے کھڑا ہوں ویکھدا پیا